وے بدتمیزا، تینوں شرم نہیں ہیگی اے؟ جوان کڑی کلے دن چ ویکھ کے توں کی حرکت کرن ڈیا ایں؟ تینوں غیرت نہیں ہیگی؟ کیہڑی بے غیرت نسل دا ایں توں؟ میں نا بڑے شہراں چ پھریا ہاں۔ ایہہ جیہی لڑکیاں نا دنگیاں چھڑیندی ودی ہوندیاں، دنگی وائیں کے لگدیاں ہوندیاں۔ میں تاں موبائل کے ویہندا ودا، موبائل نال کھیڈدا ودا۔ میں کی گل کیتی اے؟ توں آ میرے تے لگی، میں تیرے لگاں گا۔ میں جاننی آں تہاڈے ورگیاں نوں، سمجھ آئی؟ پہلے پھسان دی پوری کوشش کیتی، پھس گئی تے ٹھیک اے، نہیں تے اپنے آپ نوں چنگا کہہ دتا۔ لے واہ بھائی واہ، میں پھساون دی کوشش کیتی؟ میں تاں مودیاں نال آ رہیا، موبائل نال کھیڈدا ودا۔ توں آ کے میرے گل لگ گئی۔ اپنا کم کر، سمجھ آئی؟ دماغ نہ چٹ میرا۔ تیرے دماغ کوں ویلی اے کہ بھئی، بے حیا انسان۔ چل کم کر اپنا۔ السلام علیکم۔ آصف خان، کیا حال اے؟ ٹھیک باؤ۔ سنا۔ او یار لالیا، کائی نہ پچھ یار، بس۔ نہیں، کوئی تے دس کے پیا۔ چھوڑ لالیا، اج کل حال ہی کوئی نہیں بندیاں دا بس۔ او تاں ہے، کیویں حال کونی؟ او میں ہن آمدا پیا ہوں۔ اچھا۔ منہ دھیان موبائل چلائی ودا ہوں۔ ہاں، ٹچ موبائل تے لئی ودا۔ ٹچ موبائل تے ہاں۔ آمدا پیا ہوں منہ دھیان۔ اچھا۔ او مائی ودی آئی اتھے، سوہنی جئی چھوہر آئی پئی۔ او مسکان۔ مسکان جئی۔ او ہاں۔ کوئی دماغ کوں ہلی ہوئی ہوئی اے۔ اوکے۔ او انجے دھنگی نال ٹچ ہوئی اے۔ اچھا۔ تے گل نوں جڑ گئی اے، نہ میں اونوں کوئی گل کیتی اے، نہ کجھ اے پئی۔ ہاں۔ ایویں شروع رہی اے۔ تے کی آکھیا سی تینوں؟ انجے گل ہی مندے کڈھدی گئی اے۔ اچھا۔ ٹینشن نہ لے۔ کوئی حال نہیں آئی۔ او توں رک، تیرا بھرا بیٹھا نہیں۔ آکھیا کی سی؟ او باؤ، کائی نہ پچھ۔ ہاں۔ اوہنے آکھیا توں کنجر، توں دلہ، توں بے غیرت، توں کمینہ، پتہ نہیں۔ مینوں تاں آکھ نہ توں۔ او لالا، اس انجے آکھیا۔ اچھا، اس تینوں وی آکھیا۔ اس انجے آکھیا۔ دماغ اس خراب کر سٹیا۔ توں اوہدے جان تے تاں نہیں وجا نا؟ لالا، میں کی لگنا اے اوہدے جان کے؟ ہیں، ہن میں جان تے ویساں تے ویکھ میں اوہدی بے عزتی کریندا۔ لالا، ایہو تاں کام کرے نا، میرے تے پوئیوں بڑی بے عزتی کر سٹی، میں کتا بلا پتہ نہیں کسے کسے اس آکھی اے۔ توں چھڈ دے گلاں، میں ہن ویکھ کدھر گئی اے۔ اے اتھوں انج ویسے نا اتھے سامنے۔ ہاں۔ اگوں انج کر کے اک راہ پئی، اتھے بیٹھی ہوسی پروں یا ودی ہوسی۔ ہاں، ایندر مڑی اے پئی۔ آئی ودی ہوندی اے نا ٹرن پھرن۔ ٹرن پھرن اتھے۔ توں ڈیہدا رہویں، میں کم کے کرنا وا۔ تمیز کوئی نہیں تینوں؟ مینوں تمیز کوئی نہیں؟ 1 منٹ رک جا، میں تینوں آہدا پیا۔ تیرے گھر پیو بھرا کوئی نہیں؟ کیہڑا سوہنا چھوہر ویکھے تے اوہدے جیویں ٹھک گیا جا کے۔ اے میری گل سن۔ اوئے 1 منٹ چپ کر جا، تینوں تمیز کوئی نہیں؟ او تیرے گھر بھرا کوئی نہیں؟ او تیرے گھر پیو کوئی نہیں؟ سوہنا چھوہر ویکھ کے وچ اوہدے جا وجی ایں۔ میں تینوں آہدا تیری وجہ توں، تہاڈی جیہی لڑکیاں دی وجہ توں اس ملک دا بیڑا غرق ہویا کھڑا اے۔ تہانوں تمیز ہی کوئی نہیں۔ تہاڈی جیہیاں عورتاں دی وجہ توں بندے قتل ہو جاندے نیں۔ تینوں تمیز کوئی نہیں۔ میں اک نیک بندہ، میرے چا کے توں ٹھک گئی ایں۔ میں تینوں آہدا پیا آرام نال کرو۔ اگر اس چک چ رہنا اے تے تمیز نال رہی کر۔ مینوں پہلے پتہ اے بھئی تیری عادت لنڈی اے۔ بدتمیزی۔ میں تینوں آہدا چپ کر کھڑو۔ اج توں بعد ہر بندے نوں توں پیو بھرا دی نظر نال ویکھی کر۔ توں کی میرے تے لین ماری، جان دے وچ ٹھک گئی ایں؟ تینوں تمیز کوئی نہیں، سوہنا چھوہر ویکھ تے چھتی ہو گئی ایں۔ کدن تے میں سوہنا ہویا، توں تے میرے وچ جان تے ٹھکن پے گئی ایں۔ میں تینوں آکھیا ہر، ہیں؟ کی اے تینوں؟ کی اے تینوں؟ ہیلو۔ ہیلو۔ مسئلہ کی اے؟ مسئلہ کی اے؟ میرے پچھے کاہتوں آ رہے ایں؟ میرے پچھے کاہتوں آ رہے ایں؟ میں جو کراں گی کریں گا؟ میں جو کراں گی کریں گا؟ میں مرن چلی ہاں۔ میں مرن چلی ہاں۔ ہاں؟ ہاں۔ میں مرن چلا واں۔ میں مرن چلا واں۔ ہاں۔ ہاں۔ تینوں مسئلہ کی اے؟ تینوں مسئلہ کی اے؟ پہلے اتنی بے عزتی کیتی او۔ پہلے اتنی بے عزتی کیتی او۔ مینوں معاف کر دے۔ مینوں معاف کر دے۔ مگروں لہہ۔ مگروں لہہ۔ تے لین تے چلی آں۔ لین تے چلی آں۔ ہاں۔ میں جو کراں گی تو نالے کریں گا؟ میں جو کراں گی تو نالے کریں گا؟ تو چاہندا کی اے؟ تو چاہندی کی اے؟ میں پاگل ہاں۔ بس ایہی پتہ کرنا سی۔